تے ساری کائنات نالو آلہ سواری ملی ہے، تانوں سواری ملی ہے، ساری کائنات نالو آلہ ملی ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمر جے سواری آلہ تے اتے جڑے سوار نے او بھی تے آلہ ہی نے، او بھی تے آلہ ہی نے، او بھی تے بالا ہی نے۔ اینی محبت اینا پیار ہے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام اینا دوما نواسیاں نوں کو تکلیف پہنچے میرے آقا برداشت نہیں کرتے، حضور دوبارہ نہیں کرتے۔ سن لو ایک دن دا وقت حضرت ابو ہریرہ سارے کیا دو رضی اللہ تعالی عنہ، حضرت ابو ہریرہ فرماندے نے سی سفر تے نال سیدہ فاطمہ مینے تے نال دوویں نواسے مینے تے چلدیاں اس وقت قحط دا نظام سی، قحط سالی سی، پانی دی کمی سی، اناج دی کمی سی تے بچے روندے نے پے، حسن و حسین رو رہے تے میرے پیغمبر دے کنا وچ آواز پیدا ہوندی ہے تے میرے آقا فرماتے نے فاطمہ بیٹا بچے کیوں رو رہے نے؟ اے ابو جی بچے تاں پہ روندے نے، بچے تاں روندے نے پہ پانی کوئی نہیں، کھان چیز کوئی نہیں۔ فرمایا بیٹا فاطمہ انہاں چپ کراؤ، میں محمد تو انہاں دا رونا برداشت نہیں ہوندا۔ فرمایا انہاں دا رونا میں محمد صلی اللہ علیہ وسلم کولو برداشت نہیں ہوندا۔ اللہ تے سیدہ فاطمہ جناب خاموش کرام دیا کوشش کرتیاں نے، بچے خاموش نہیں ہو رہے، بچے خاموش نہیں ہو رہے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے، فرمایا جگاں دے پیر علیہ السلام فرماتے نے فاطمہ جے تیرے کو خاموش نہیں ہوندے تے لیا مینوں پھڑا۔ حضرت ابو ہریرہ فرماتے نے میرے آقا نے جناب اسد اٹھا لیا، اٹھا کے میرے آقا فرماتے نے میرے صحابیوں میں کو کسی کو پانی آوے، سارے ویکھیا پانی نہیں ملیا، پانی نہیں ملیا۔ میرے آقا تک پیغام پہنچے، فرمایا پانی نہیں پیا ملتا تے میرے آقا نے اپنی زبان نبوت حضرت حسن دے منہ وچ پا دتی ہے، جناب حسن دے منہ وچ پائی تے جناب حسن خاموش ہو گئے، خاموش ہو گئے تے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹا لیا حسین نو پھڑاؤ۔ حضرت حسین نو پھڑیا تے میرے آقا نے پھر اپنی زبان جناب حسین کے منہ میں چپائی تے حسین بھی خاموش ہو گئے۔ اے میرے نبی دا پیار، اینا دوما نواسیاں نال پیار، اینا دوما نواسیاں نال محبت ہے، اور جانتے ہو اینا دی تربیت ہوئی ہے میرے مصطفیٰ کے زیر سایہ، میرے پیغمبر دے زیر سایہ، میرے مصطفیٰ دے زیر سایہ۔ اللہ کون جناب حسن و حسین نے گل سن لیا جے ذرا ایک دن دا وقت ہے، مسجد نبی دا آنگن ہے، ایک بابا جی نے نوجوانوں بچیوں بڑے چھوٹے ہو ماں بہنوں ذرا گل سن لیا دے پلے بنن والی گل ہے۔ ایک دن دا وقت ہے، ایک بابا جی مسجد نبی اندر دعا کرو تھوڑی حاضری نصیب اللہ فرمائے۔ تے بچے جناب دوویں حسن و حسین انہاں دی نگاہ پئی بابا جی بیٹھے نے تے بابا جی وضو کرن لگے نے، وضو دا طریقہ کوئی نہیں آ رہا، وضو دا طریقہ کوئی نہیں بچیاں ویکھیا بابے ہوراں نوں وضو کرنا نہیں آ رہا تے اگے آئے بڑھ کے آندے نے بزرگو اوے یار سمجھان دا انداز، سمجھان دا طریقہ تو تے اپنے باپ نوں بھی شاید نہ سمجھاتا ہوئے، جدو
کوشش کرنی ہے کس محبت نال کس پیار نال اے جناب اگے ہوئے نے ان ذرا گل سمجھ کے چھال آوے اگے ود کے آندے نے بابا جی اسی دوویں وضو کرنے ویکھیا جے ساڈے تو وضو کیڑا صحیح کردا ہے ساڈے چوں وضو کون ٹھیک کردا اے جناب ہن وضو پہ کرتے نے حسن وضو کر رہے نے ادھروں حسین کر رہے نے تے بابے ہوئی سمجھ گئے بابا جی آندے نے پترو وضو تہاڈا دوواں دا ٹھیک ہے وضو میرا ہی غلط ہے وضو میرا ہی غلط ہے اے میرے مصطفیٰ کی تربیت دا اثر اے میرے پیغمبر کی تربیت دا اثر اے میرے پیغمبر دی میٹھی زبان دا اثر اے میرے پیغمبر دی میٹھی زبان دا اثر اے میرے پیغمبر دے اخلاق دا اثر عبداللہ کون جناب حسین رضی اللہ تعالی عنہ ہمیں ایک نظر ایک دیتا وقت جناب حسین لنگ دینے پہ گزرتے ہیں این کچھ مسکین غریب لوگ بیٹھے نے تے کھانا پہ کھاندے نے کھانا تناول کر رہے نیچے زمین تے بیٹھ کے اللہ جانتا گل بڑی وڈی سنان لگا ذرا دھیان کر لیا دے بندے دا تکبر مٹان واسطے بندے دا غرور ختم کرنے واسطے وہی کافی ہے این جناب حضرت حسین لگ دینے پہ انہاں غریباں مسکیناں دی نگاہ پئی ہے تے اب نواسا پیغمبر گزر رہے ہیں ایک نے آخیا جناب حسین جی ایک پیغمبر دے پیارے ہو آؤ نا ساڈے کول ذرا بیٹھ جاؤ کھانا کھا لو اے نہیں کیتا میں نبی دا نواسا وا میں علی بن مرتضی دا بیٹا وا میرا خاندان بڑا اونچا میرا حسب نسب بڑا اونچا میں انہوں نے پواں گا میری توہین ہو جائے گی اے نہیں سوچیا بلکہ انہاں دے نال بیٹھ گئے تے کھانا شروع کر دیتا ہے کھانا تناول فرما رہے ہیں تے نال اپنی زبان وچوں پڑھتے ہیں ان اللہ لا یحب المستکبرین ہمارے تکبر کرنے والیاں نو اللہ پسند کردے اولی بولیا دے پسند کرتے اللہ تکبر کرنے والے پسند نہیں کرتے کنہوں کرتے نے جڑے عاجزی تے انکساری رکھ کے اللہ دی زمین تے چل دے نے اللہ انہاں نال پیار فرماندے نے اللہ انہاں نال پیار کرتے نے اگلی گل کھانا کھاتا جا رہا ہے حضور دا نواسا پوری کائنات دے پیغمبر دا نواسا ایک غریب گھروں اندر بیٹھ کے ایک مسکین گھروں اندر بیٹھ کے کھانا کھا رہا ہے جس ویلے کھانا کھا کے آندے ہو میرے بھائیو تہاڈی گل میں مننی ہے ہن تسی میری بھی ایک گل منو انہاں کیا جناب حکم کرو کیڑی گل ہے فرمایا میرے نال ذرا چلو سا میں تہاڈی بھی خدمت کرنی چاہنا اے جناب مفسرین نے لکھیا گھر لے گئے تے جا کے انہاں نو جناب انہاں دے جڑے گلے والے بھورے نے انہاں ساریاں نو ہیرے جواہرات دتے نے کتے گلا دتا فرمایا ہے میرے والوں قبول فرما کے تے لے جاؤ ایک جگہ تے میں پڑھیا حضرت حسین آنکھو رضی اللہ تعالی عنہ کسی نے آکھیا جناب او فلانا بندہ جڑا او توانو گالیاں کڑدا مندا بولدا بڑی گالی گلوچ کردا اے اچھا او گالی گلوچ کردا گل سنیا دے گالی گلوچ کردا مندا بولدا برا بھلا کہندا لوکاں وچ بیٹھ کے تانوں بے عزت کرن دی کوشش کردا تے جناب حسین ایک اتنا بڑا تشت لیا انہوں کھجوراں نال پریا تے پڑھ کے اس اپنے مخالف دے گھر چلے جاندے
وہ دے گھر ٹر گئے نے، وہ دے گھر ٹر گئے، وہ حیران ہو گیا، ششتر ہو گیا، وہ پریشان ہو گیا کہ میں جنوں گالاں کڈنا انہوں نہیں سی پتا، انہوں نہیں پتا کہ اس پیغمبر دا نواز ہے جنہیں لوگوں کو پتھر کھا کے پھر بھی انہوں تے پھول برسان دی کوشش کی تھی ہے، لے کے گئے، حیران ہو گیا، پریشان ہو گیا، حیران ششتر ہو گیا، اندر جناب تسی کیویں آئے ہو؟ تے آکھن لگے مینوں پتہ لگا تو اپنی نیکیاں میرے ول منتقل کر رہے ہیں، مینوں برا بھلا کہہ رہے ہیں، تے میں کہیا تو میری خدمت کرنا ہے تے میں بھی تیری خدمت وچ لے کے تحفہ آ کے آواں۔ ایک وہ آسان گل ہے کہ کو گالی کٹے، کو مندا بولے، انسان وہ گھر لے کے تحفہ چلا جا۔ کون جناب حسین؟ دعوے کرنے سوکھے، میں محبت کرنا آلے نبی نال، مائنڈ نہ کرنا بات بڑی آلہ اور سمجھن والی، دعوے کرنے میں آلے رسول نہ پیار کرنا، میں حسن و حسین نہ محبت کرنا، وہ کل کی کرے جناب حسن و حسین نو؟ سونیا انہاں دی سیرت بھی تے اپنانا، انہاں دے نقشے قدم تے بھی چلنا۔ کون حسین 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 کرنا، دن بھی حسین رات بھی حسین حسین کہنا، اب ایک طرح حسین کون ہے؟ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد سب کو صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا نواسا۔ اویجنا مفسرین نے لکھیا اے جدو وضو کرتے نے چہرہ لال پیلا ہو جاتا ہے، ہاتھ کمبدے نے۔ کسی نے پوچھا اے معاملہ اے کیفیت کیوں ہو جاتی ہے؟ فرمان لگے مینوں عرش والے دا ڈر بڑا، دل وچ خدا دا خوف ہے۔ تے کسی نے پوچھا تسی اللہ کولوں این زیادہ کیوں ڈردے ہو، این زیادہ کیوں ڈردے ہو؟ تانوں تے اللہ دے پیغمبر نے جنت دیاں خوشخبریاں سنائیاں نے، تانوں تے میرے مصطفیٰ نے جنتی آکھیا، تانوں تے اس زبان نے جنتی آکھیا جدی زبان تو نکلی گل غلط نہیں ہو سکتی، تسی پھر اینا کیوں ڈردے ہو؟ فرمان لگے او اپنی جگہ میں تاں ڈرنا، انسان دنیا میں جنہ عرش والے تو ڈرے گا قیامت نو اونا ہی سکون وچ رہے گا، قیامت نو اونا اطمینان چ رہے گا، اتنا سکون چ رہے گا۔ کون حسن و حسین؟ حضرت ایک حضرت حسین دی گل ہے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ، حضرت حسن فجر دا ویلا ہوندا آکے نماز پڑھتے ہیں، نماز پڑھ کے پھر جاندے نے، فجر دی نماز پڑھ کے ذکر و اذکار کرتے ہیں، اشراق پڑھ کے پھر گھر جایا کرتے ہیں۔ کون جناب حسن و حسین؟ آنا انہاں دی سیرت تے چلیا کر، انہاں نے محبت کرنا، انہاں دے نقشے قدم تے چلیا کر۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ تے او نے جناب علی المرتضی شیر خدا علی مولا علی جناب دور خلافت جناب علی المرتضی دا ایک کیس آ گیا، عدالتاں لگ گئیاں، فیصلے ہون لگے، سامنے ملزم کھڑا اقرار کر چکے ہیں میں مجرم ہوں، ایک قتل ہو چکے ہیں جی میں کیتا ہے، اللہ ادھروں نے جناب والا اقرار کیتا ہے، ادھر کو اور بندہ آیا آکے آندا جناب ایک قتل ان نہیں میں کیتا، وقت دے قاضی شیر خدا نے، وقت دے قاضی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اج ویکھیا کہ دوویں بندے اونے بھی قبول کر لیا کہ میں قتل کیتا، اونے بھی
قبول کر لیا میں قتل کیتا ماجرا کی ہے پوری جناب حضرت حسن رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے اللہ اللہ جناب علی فرماتے ہیں ماجرا کی ہے اور گل کی ہے دعا تسا قبول کر لیا تے پہلا بندہ بول کے آندا اے وقت قاضی جی جناب علی مرتضی جی گل میں کسائی بندہ وا میں بکری کی بات کر رہا سا قضائے حاجت کا مسئلہ پیش آیا میں اٹھ کے قضائے حاجت کرنے واسطے گیا سامنے میں دیکھا ایک لاش پئی ہوئی ہے ایک میت پئی ہے میں جلدی نال اٹھیا اٹھ کے قریب گیا میں دیکھا میری کون ہے جڑا دنیا تو جا چکیا جڑا قتل ہو چکیا فرمان لگے میں کون گیا جس ویلے قریب گیا کہ پیچھے شور پہ آ گیا کہ وہی قاتل ہے سپاہی آ گئے انہوں نے گرفتار کر لیا میں گیا ان چھٹن دا معاملہ کوئی نہیں اور میں جنی مرضی صفائیاں دیوا چھٹیا نہیں جانا اللہ اللہ انہا جناب والا جرم قبول میں ہتا کر لیا جناب علی مرتضی فرمان لگے اور دوسرے بندے نو تم کیوں قبول کیتا آندا جناب میں غریب بندہ میرے کو مال کوئی نہیں میں کام واسطے دے کول مال لٹن واسطے دا قتل کیتا میں قتل کیتا مینوں پیچھے آہٹ دی آواز آئی اے ہوئی بندہ آ رہا سی جس ویلے دی آہٹ دی آواز آئی میں سامنے تو اور وچ لب گیا چھپ گیا میں ویکھیا ارد گرد سپاہی آ گئے نے انہیں گرفتار کر لیا تے اج میرے دل وچ ڈر آیا امیر المومنین جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے کہ قیامت میں مینوں پوچھ نہ ہو جائے کہ میرے کو سوال نہ ہو جائے اس واسطے میں آ گیا وا اللہ اللہ جناب علی فرماتے نے حسن تواڈی اس کیس وچ رائے کی سبحان اللہ گل سمجھیو کہ نہیں باپ ہوئے وڈے بیٹھے ہو سارے بزرگ بیٹھے ہو بچے بھی کول ہو نوجوان ہو انہاں کو رائے لینا کوئی چھوٹی گل نہیں جناب علی مرتضی بھی جانتے نے تربیت میرے مصطفیٰ نے کیتی ہے مشورہ دارا نے فرمایا حسن تواڈی کی رائے ہے تسی کی کہنا چاہو گے تے جناب علی المرتضی ان سامنے جناب حسن نے گاواں ماریاں دعا نے اقرار کیتا فرمان لگے اے جڑا بندہ کہہ رہا کہ میں چھپ گیا قتل اے نہیں کیتا پر جے اینے قتل کیتا تے ایک دی جان وی تے بچائی ہے نا او جنے پہلا قبول کر لیا اگر اے نہ آوندا اونوں جناب سولی تے چاڑ دتا جانا سی سار قلم کر دتا جانا سی اے آ گیا اے دی جان بچ گئی ہے اس واسطے دعا نو رہا کر دتا جائے تنائی والے حسن حکمت والے حسن و حسین کون جناب حسن و حسین رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کے دو بھی نوازے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے جناب علی المرتضی بیان کرتے ہیں جناب علی نے سفر تے گئے مقام نینوا آیا اوتھے جناب پڑاؤ کیتا اج بیٹھے عبداللہ بن نبی انہاں دے قریب غلام نے او وضو دا پانی لین گیا نے وضو دا پانی لین گئے اوتھروں جناب علی مرتضی اونچی اونچی آواز نال بلند آواز نال کہنے لگے ابو عبداللہ صبر کرنا فرات کے کنارے تے صبر کرنا ابو عبداللہ جناب حسین دی کنیت ہے جناب حسین دی کنیت ہے فرمایا صبر کرنا عبداللہ بن نجی کہنے لگے جناب علی مرتضی جی ایک ہی ماجرا نہ کوئی ایتھے نظر تے آندا نہ کوئی دسدا پیا تسی کدے نال مخاطب ہو فرمان لگے میرے دل وچ خیال آیا ایک دن میں آقا علیہ الصلوۃ والسلام دے کول آیا تے میرے آقا زاروں کی تار رو رہے ہیں آپ دی
اکھاں چوں آنسو نکل رہے ہیں. میں پوچھیا سونے کی گل ہے میرے آقا کی گل ہے کیوں رو رہے ہو؟ فرمایا ہوئے انہیں آسمان تو جبریل امین آئے نے انہاں آ کے مینوں دسیا کہ تواڈے نواسے حسین نو مقام کربلا اندر شہید کر دتا جائے گا. وہ دریائے فرات کے کنارے پہ شہید کر دتا جائے گا. میں تاں پہ رونا علی جے تینوں یقین نہیں آویکنا مینوں جبریل تھوڑی مٹی دے کے گیا نے مٹی سونگ لے اس مٹی جو تیرے پتر کے خون دیاں خوشبوئیں آ رہی ہیں اس مٹی وچوں تیرے بیٹے دے خون دیاں خوشبوئیں آ رہی ہیں. ابا اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جبریل امین آ کے پہلے دس گیا نے ابا اللہ کہ فلاں فلاں جگہ تے شہید کر دتا جائے گا. کون جناب حسن و حسین نے تے شاعر بڑی پیاری ترجمانی کر گیا آندا علی دا پیارا دے فاطمہ دا جان وہ وچ نانے نال کھیلتا حسین. جیڑا جیڑا جناب علی اور مرتضیٰ نال کل مقابلہ لگا پیار کرتا ہے میں جملہ پیش کرنا ہے ذرا اپنی محبت تے بیداری دا ثبوت تساں دینا علی دا پیارا دے فاطمہ دا جان میرے وچ نانے نال کھیلتا حسین. علی دا پیارا جملے پہ غور کریا دے علی دا پیارا تے فاطمہ دا جان میرے وچ نانے نال کھیلتا حسین. کھیلتا حسین پیدا ہوئے زہرا خوشیاں منایا نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منایا نے گھڑیاں نے چاواں مالیاں رب نے دکھایا نے میرے وچ پین نال میرے وچ بھیر نال کھیت دی ایک پین علی دا پیارا دے فاطمہ دا جان علی دا پیارا دے فاطمہ دا جان از کرنا جا رہا میرا غور پہ کری توجہ کری گل بڑی بڑی کرنا جا رہا ہمیں اتحاد کو ماننے والوں میرے نبی کریم نے غلاموں ذرا بیان کر دے جایا دے غور کر دے جایا دے رب نے حسین کی رتبے عطائے میں شہادت حسین دے جھنڈ لہرائے رب نے حسین دے شہادت حسین دے جھنڈ لہرائے حسین دے دیوانے آندی حضرہ حسن حسین کا دیوانا محبت کا سمود دیا دے راکی گل کر لگا حسین دے دیوانے آندی حسین دے دیوانے آندی لگی ہوئی لینے علی دا پیارا دے فاطمہ دا جان علی دا پیارا دے فاطمہ دا جان علی دا سنیا دے حسین میری اکھیاں دی حسین میری اکھیاں دی ٹھنڈ نہ جانے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تو بات اندر ہے نا یہ میرے مصطفیٰ کیا رہا ہے کی فرمایا حسین میری اکھیاں دی ٹھنڈ نہ جانے میں حسین وچوں میرے جو حسین حسین وچوں حسین وچوں میرے جو حسین
خدا دی قسم خدا دی قسم سونے نبی دا کہنے علی دا پیارا دے فاطمہ دا چین علی جی دا بابا علی جی دا بابا علی جی دا بابا علی جی دا بابا زہرا جی دی ماں علی جی دا بابا زہرا جی دی ماں حسن و حسین دا لوگو چمک بنائے حسن و حسین دا حسن و حسین دا چمک بنائے سواری جی دی بنیا ان تک جڑا نہیں بولیا اب تک جنہیں زبان نہیں بولی وہ بھی بولے گا اور پیلا مانا بھی بولے دل اللہ جانتا بڑی وڈی ہے سواری جی دی بنیا سواری جی دی بنیا سرور کونین علی دا پیارا دے فاطمہ دا چین علی دا پیارا دے فاطمہ دا چین آؤ محبت پیار الفت چاہت میرے کے واجب تیرے کے واجب آنے خام ماننا اہل بیت نہ محبت کرنا فرض واجب اور لوگوں الزام نہ لگاؤ ساکے کے کیچڑ نہ اچھالو یہ حسین کو نہیں مانتے حسن کو نہیں مانتے اور کملیا جیڑا حسن و حسین نال محبت نہیں کرتا کنا تو ہی پڑھیا کہنا آج طالب علم کی زبان جو احترام سن کے لے جا میری محبت اہل بیت نال میرا پیار حسین نال میری محبت حسن نال میں بھی کہنا چاہنا اور جیڑا حسن و حسین نال پیار نہیں کرتا آل محبت نال محبت نہیں کرتا جیڑا حسن و حسین نال وفا نہیں کرتا میں انہوں انسان نہیں سمجھتا تو مسلمان ہوتی کرتا میں انہوں انسان نہیں سمجھتا جیڑا حسن و حسین نال پیار نہیں کرتا محبت نہیں کرتا وہ اسی انہوں انسان سمجھ دے گاش کے بولو انسان سمجھ دے نہیں سمجھتے مسلمان کے بڑی دور کی بات ہے آپ محبت کرنے یا فرق تلاش کر عظیمی حسینی تو ہی دعوے کرنا عظیمی محمدی تو ہی دعوے کرنا عظیمی توحیدی تو ہی دعوے کرنا فرق تلاش کرو لوگوں فیصلہ کرو حسین کے نقشے قدم پہ کون چلتا حسین نے کربلا کے اندر پیاس برداشت کر کے شہوت برداشت کر کے نماز نہیں چھوڑی حسین نے نانے کے دین اونچے کر کے دکھایا توحید کا علم بلند کر کے دکھایا ہاں عظیم جب تک زندہ رہا گے تو ایک مہینہ کل کرنا ایک دن کل کرنا 2 دن کل کرنا عظیم جب تک زندہ رہا گے آل محمد حسن و حسین کی عظمت کے ترانے کامتے رہا گے تو انشاءاللہ اللہ تعالی جناب حسن و حسین اہل بیت کے نقش قدم کے چلنے کی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب